وصغیر وصغیر. یا اللہ مجلس عذاب قبول فرمائے، جے سر جمع ہو مومن دی آمین اللہ خالی نہیں بلیں گا، سارے خلوص دل نال آمین آکھو، بانی مجالس دے نیک حاجات قبول، جتنا بھی خرچ خراجات کیتا نے مالک اپنی بارگاہ وچ قبول ہو مقبول. نظر خان کو نال بناواں دے پتراں دے بھتریجاں دے بھنیجاں دے رشتہ داراں دے شیعہ سنی دے آباد و شاد، آمن والی ہر مصیبت تو امان تے اولا عطا فرما. اس مجلس دے ثواب علاقے دے جتنے مومنین مومنات ٹر گئے، بالخصوص بانیان دے جتنے بھی بزرگان ٹر گئے، جناب ذاکر غلام شبیر لاکھا صاحب مرحوم مقبول دے مالک تمام دے نامہ اعمال در اعلی علیین وچ مقام عطا فرما. کوئی مومن سفر وچ سفر بالخیر، کوئی پردیس وچ محافظت فرما. لکھاں کروڑاں دی حکا دعا ہے مالک سارے پردے والے وارث دا جل ظہور فرما، اسا شیعاں کوئی قابل بناؤ کہ امام دی زیارت تو مشرف ہو سنگوں. رب صلی علی محمد و آل محمد، حکا صلوات پڑھو تے سارے مل کے باواز بلند پڑھو، اللہم کوئی زیادہ دیر نہیں، بالکل ہی تبرکن حاضری. میرے بعد مہمان بھی تشریف فرماہن، میرے بھائی بھی تشریف فرماہن، جناب غلام عباس بھائی اسبار صابر شاہ صاحب حسن رضا ہاشم، مالک انہاں دی زندگی دراز فرماوے، مالک بانی دے نیک حاجات قبول فرماوے. جتھوں چھوڑے چاچا ناصر شاہ، مالک انہوں نے بابے دے درجات بلند فرماوے، میرے بھائی علی حسنین شاہ دے درجات بلند ہوئے. کل نہ تے پرسو 23 جنوری کو مجلس ہو سی انہوں دی سالانہ برسی دی، سارے مومنین کو شرکت دی اپیل ہے. وقت نال تشریف گھننا سو، مولا دا ذکر 8 بجے شروع تھی ویسی، مالک انہوں دے درجات بلند فرماوے. جمادی السانی دا مہینہ ہے، ایک لفظی مصائب دا ممبر اپنے محترمہ دے حوالے کریں نا، جمادی السانی بی بی دے نام نامی نالے مہینہ ہے. اسے مہینے وچ بی بی دی شہادت بھی ہے اور اسے مہینے وچ بی بی دی ولادت بھی ہے. آخری ٹائم نبی دی دھی دا، ڈھیر ساریاں وسیطاں بھائی اسبار صابر مولا علی کو کیتیاں نس، تے ڈھیر ساریاں وسیطاں دھی کو کیتیاں نس، انہاں وچوں میں ہک یدو پڑھنی ہے وسیعت. دھی دا منہ چوم کے آکھس آلیہ بچڑا، شیر ملنگ آلیہ بچڑا، میں پیوینیا تے نانے کو ملن، میں وات ولنا کوئی نہیں. واہ بھائی واہ، بڑی قبولیت مجلس جی. بسم اللہ میں جو نوکرا، میں وات ولنا کوئی نہیں، میرا لال یاد رکھے میرے حسین کو تسبوں لگ، ادھی ادھی رات کو اٹھی کے میرے کول پانی منگدا ہے، ماں دے قدماں تے ہتھ لا کے آدھی اماں وعدہ کرینیاں جے تک ملدا راسی تھی بگڑ جا سی. مرحبا، بسم اللہ تر منج میرا لال، او سامنے مولا علی ہن، بی بی ادھی یا علی میرے دیکھنا، میری پہلی وصیت میرے ڈھلی ہوئے رات کو جنازہ چو، میرے جنازے چو نہ آویں جنہ میرے بابے دا نہیں پڑھایا. یا علی منت لاویں میری قبر تے پارے دے، میری قبر تے قرآن نہیں پڑھیں. ٹر گئے نبی دی دھی وصیت مطابق، تیرا میرا امام قبر تے قرآن نہیں پڑھتے بیٹھن، پارے دین دے بیٹھن. یہ لفظ سمجھ آ گیا تا تیری ہائے نکلا سی رومن والے، اچانک نبی دی دھی دی قبر ہل گئی ہے. سید قبر تے ہتھ رکھ کے دے یادگار محمد، دنیا چھوڑ گئی ہے، دنیا چھوڑن دے بعد قبر اچ آرام کہنی بھی رو کیا دیا. یا علی کیویں آرام کراں، ذرا حویلی دا منظر دیکھنا، میری دھی سم گئی ہے، میرا پوتر پانی بیٹھو گا، آدھے آلیا بہن پانی دے، اما وصیت. مرحبا مرحبا مرحبا، بسم اللہ. قرآن ہاں نہ لائس، اپنی حویلی دے اندر آئے، منظر کہڑا ہے، امام دی آنکھاں باندن، بھائی مدھا کیا دا بیٹھے، آدھی بہن میں کو پانی دے، حق بندہ پوتر کو پانی دے ویا،
مرحبا بسم اللہ